یہودیاں نو ماواں دھیاں ماسیاں توجہ رکھی دیندے نے یہودیاں نو ماواں دھیاں ماسیاں عاشق رسول نو لا دیندے پھاسیاں میں پھر پڑھنا توجہ ہے دیندے نے یہودیاں نو ماواں دھیاں ماسیاں دیندے نے یہودیاں نو ماواں دھیاں ماسیاں عاشق رسول نو لا دیندے پھاسیاں اچھا دسو نال ایمان دے غازی ممتاز عاشق رسول نہیں سی تے انہوں پھانسی کنے لئیے اس گالوں سچ کڑوائے لیکن سیانے آختے نے سچ ایسی چیز ہے انہوں بھاویں کوئے کے سچ 100 سال پیارا وفار نکلے گا تے سچ سچی ہوئے گا قسم خدا دی ذرا ٹھار کے بول سبحان اللہ توجہ نال سن انشاءاللہ دیندے نے یہودیاں نو ماواں دھیاں ماسیاں دیندے نے یہودیاں نو ماواں دھیاں ماسیاں عاشق رسول نو لا دیندے پھاسیاں عاشق رسول نو لا دیندے پھاسیاں دین اسلام نو دین اسلام نو کڈتے گالاں مندے نے کسے دا کوئی یار نہیں گندے سارے بندے نے 1 2 3 4 نہیں گندے سارے بندے نے 1 2 3 4 نہیں گندے سارے بندے نے بیٹھو ٹھہر کے بولو سبحان اللہ دشمن نے قرآن دے کالج سکول والے دشمن نے قرآن دے کالج سکول والے چنگے انہوں نہیں لگدے وارث رسول والے توجہ نال سن پھر پڑھنا دشمن نے قرآن دے کالج سکول والے دشمن نے قرآن دے کالج سکول والے چنگے انہوں لگدے نہیں وارث رسول والے چنگے انہوں لگدے نہیں وارث رسول والے ماسٹر بھی پروفیسر بھی ماسٹر بھی پروفیسر بھی انگریز رہندے نے کسے دا کوئی یار نہیں گندے سارے بندے نے 1 2 3 4 نہیں گندے سارے بندے نے کسے دا کوئی یار نہیں گندے سارے بندے نے بیٹھو کہ وگ گئے ڈرنا نہیں قسم خدا دی چوری کھان والے مجنوں ہور ہون گے اللہ دی قسم کر کے آخنا جدو سے باطل کو سامنے رکھنے پھر اللہ دے خدا نال چشتی دے پیر چم کر شیر بن جانے قسم خدا دی اے او گلاں نے پہاڑ نہ پجا سکے لیکن ویکھتے صحیح صدقے جاواں حق دی برکت دی ذرا ٹھڑ کے بول سبحان اللہ آخری شعر پیا پڑھنا وا تے شعر سنن لائے علم دی آگ لگے کرنے عیاشیاں علم دی آگ لگے کرنے عیاشیاں دسو کیڑی تھائے جتھے آیا نی فحاشیاں علم دی آگ لگے کرنے فحاشیاں علم دی آگ لگے کرنے عیاشیاں دسو کیڑی تھائے جتھے آیا نی فحاشیاں دسو کیڑی تھائے جتھے آیا نی فحاشیاں اگلی لائن سنن لیے ایئر لائن بھی بڑے راز کوئی کھول دیے ذرا ہاتھوں بلند کر کے بول سبحان اللہ میں پھر پڑھ دینا اس شعر نو ذرا غور نال سن لیں تے گل بن جانی ہے علم دی آگ لگے کرنے عیاشیاں علم دی آگ لگے کرنے عیاشیاں علم دی آگ لگے قسم خدا دی کر کے کہنا وا خبریں اخبار غالباً میرے بیک دے وچ ہونا ہے
خبریں اخبار پچھلے مہینے دے وچ خبریں اخبار او دے وچ پروفیسر اجمل مہار BZ یونیورسٹی دا اونے اعتراف کیتا ہے او آکھدا ہے وکھری گل ہے پھڑیا کلا میں گیا واں ایتھے تے 80% کام یہی ہوندا ہے او دے کول ایک کڑی گئی ہے آکھ دیے پروفیسر جی مینوں اچھے نمبر نال پاس کر دیو خبریں اخبار دے تے لکھیا پیا وے اگے اس لانتی کنجر پروفیسر کتے نے آکھیا ہے مینوں علیحدہ کمرے وچ آ کے ایک رات میں صبح نو پاس ہو جاویں گی تے پھر گل تے سچی ہے تواڈے وضو تے نہیں ٹوٹ گئے علم دی اوٹ لے کے کرنے عیاشیاں علم دی اوٹ لے کے کرنے عیاشیاں دسو کیڑی تھائے جتھے آیا نی فحاشیاں دسو کیڑی تھائے جتھے آیا نی فحاشیاں اس لئی تے منگی دے دل تے ہاتھ رکھ کے سنی اس لئی تے منگی دے اے کافراں تو چندے نے کسے دا کوئی یار نہیں گندے سارے بندے نے کسے دا کوئی یار نہیں گندے سارے بندے نے ایک دو تین چار نہیں گندے سارے بندے نے ایک دو تین چار نہیں گندے سارے بندے نے گندیاں حکومتاں گندیاں حکومتاں قانون سارے بندے نے کسے دا کوئی یار نہیں گندے سارے بندے نے قانون سارے گندے